أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے ہے۔ میرے محترم بھائیو، اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، شمالک دی بڑی ہی توفیق خاص دنل آج اس خطبہ نمات المبارک اندر حاضر ہوئے ہیں۔ دعا کیجیے اللہ رب العزت ساڑا آنا اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے۔ سب تو پہلے میں شکر گزار ہاں رانا محمد ایوب سجاد حافظہ اللہ تعالی، انہاں دی محبت اور انہاں دا پیار اور انہاں دی شفقت ہے کہ آج تہاڑے سامنے گفتگو کرن دا موقع ملے ہے۔ اس بعد ماشاءاللہ بڑے بھائی صدام حسین صاحب اور میرے بڑے ہی مخلص دوست حافظ محمد سمامہ امان اللہ، اللہ تعالی سارے دا سفر کر کے تھاڑے تک آنا اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے۔ اللہ رب العزت نے اس دنیا کائنات نو پیدا کرن تو بعد اللہ نے دنیا نو انج نہیں چھاڑ دیتا کہ اپنی مرضی دے مطابق عمل کرو، جو دل کردہ کرو، نہیں، بلکہ اللہ رب العزت نے انساناں پیدا کرن تو بعد اصل انسان اندر انسانیت نو پیدا کرن واسطے انسان دا انداز دنیا تے رہنے دا کیسا ہونا چاہیے، انسان دا اپنے گھر والیاں نال، باہر محلے والیاں نال، معاشرے اندر کس انداز نال رہے گا، اور انسان اپنے مالک دی، اپنے خالق دی، اپنے پیدا کرنے والے دی عبادت کس انداز نال کرے گا، ان ساریاں چیزاں ماں سے اللہ رب العزت نے انبیاء کرام دا سلسلہ جاری فرمایا۔ اس دنیا کائنات تے صرف 1,24,000 نبی آئی نے کہ جنہاں نے آ کر کے انسانانو انسانیت سمجھائیے۔ سارے نبیوں دی آمد تو بعد آخر تک نبی آیا جس نبی دا نام اسم گرامی ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ ایسے نبی بن کے آئے نے کہ جنہ دے متعلق اللہ رب العزت نے اپنی بارگاہ دے اندر انبیاء کرام کو وعدہ لیا کہ اگر تہاڈے ہوندیاں ہویاں او نبی آ جائے تو تسی اپنیاں نبوتاں چھڑ کے، اپنیاں شریعتاں چھڑ کے اس نبی دی شریعت نو مننا ہے، اور رتبہ بلند اور مقام عظمت اور شان ہے۔ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً
کافۃ للناس بشیرا ونذیرا، فرمایا کوئی نبی ایک دیہات دا نبی بن کے آیا، ایک بستی دا، ایک شہر دا، ایک ملک دا نبی بن کے آیا، لیکن جڑا نبی اللہ رب العزت آخرت تے بھیجیا ہے، جس نبی دا کلمہ سی پڑھنے آ، جس نبی دی بیست دا مقصد اج میں بیان کرنا چاہنا، جس وقت اس نبی دی واری آئی، اللہ فرماتے نے ساریاں شریعتاں پیچھے نے، سب تو پہلے شریعت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت ہے، اور قیامت دیاں کندہ تک یہ شریعت چلتی رہے گی۔ اگرچہ جناب عیسیٰ پیغمبر دوبارہ دنیا تے آن گے تے انہوں نے بھی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دے تابع ہونا پوے گا۔ میرے محترم بھائیو، نبی پاک اس دنیا تے آئے، نبی پاک علیہ السلام دے دنیا دے آن دا مقصد کیا ہے؟ بس یہ چھوٹی جی چیز میں بیان کرنی کہ نبی پاک علیہ السلام دا دنیا تے آن دا مقصد کیا ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ رب العزت میرے سمیت انسار ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نام آوی درود محبت نل پڑھنے تے سارے نل نائن پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کعبے نوان سجایا، پہلا مقصد کعبے نوان سجایا، میرے محمد نے دکھیاں نو گل نل لایا، میرے محمد نے شجراں وی آپ نو سلام کتنے، شجراں وی آپ نو سلام کتنے، تے جانوراں چل کے کلام کتنے، تے جانوراں چل کے کلام کتنے، روڑاں نو کلمہ پڑھایا، میرے محمد نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خالق کی کائنات دا قرآن بیان کر دے۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگو، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، رب کائنات نے احسان کر دیتا ہے مومنہ تے۔ اللہ تعالیٰ نے اہل ایمان تے بڑا بڑا احسان کیتا ہے۔ اللہ سونیا کیڑی چیز دا احسان تسی کیتا ہے جڑا احسان تسی مومنہ تے جتلا رہے ہو۔ اللہ سونیا مومنہ نو تو اکھاں عطا کیتیاں، مومنہ نو تو بڑیاں بڑیاں نعمتاں عطا کیتیاں، لیکن اللہ سونیا کسے نعمت نو تو جتلایا کوئی نہیں، اللہ کسے نعمت نو تو یاد کروایا کوئی نہیں۔ کیڑی نعمت ہے جس نعمت دے بارے تسی اپنا احسان جتلا رہے ہو؟ اللہ فرماندے نے اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ، فرمایا کائنات دے لوگوں میں رب نے
तुहाडे विचों एक पैगंबर, तुहाडे विचों एक पैगंबर ते रसूल भेज करके तुहाडे ते एहसान कीता है। अल्लाह सोनिया ओ नबी दा कम कीए, ओ नबी अगर तू साडे वल भेजिया है, ओ नबी अगर दुनिया ते आया तो उस नबी ने आके की कीता है? फरमाया यतलू अलैहिम आयातिही, फरमाया कायनात दे लोगो ओ नबी तुहाडे ते अल्लाह दे कुरान दियां तिलावतां करदा है, अल्लाह दा कुरान पढ़ पढ़ के तुहानू दसदा है। वायुज़क्कीहिम, और पैगंबर अल्लाह दियां ताते अल्लाह दा कुरान पढ़ के तुहाडा तज़किया करदा है। ओ पैगंबर तुहानू पाक करदा है, कुफर तो पाक करदा है। ओ पैगंबर तुहानू पाक करदा है, शिरक तो तुहानू पाक करदा है। ओ पैगंबर तुहानू पाक करदा है, शराबां तो पाक करदा है, ज़िना तो पाक करदा है। ओ पैगंबर तुहानू बुराइयां तो पाक करदा है। फरमाया वायुज़क्कीहिम, उस पैगंबर ने आके तुहाडा तज़किया कीता, उस पैगंबर ने आकर के तुहाडी रहनुमाई कीती है। वायुअल्लिमुहुमुल किताब वल हिकमा, फरमाया उस नबी ने आकर के तुहानू अल्लाह दी किताब कुरान पाक दी तालीम दसी है, हिकमत तुहानू सिखलाई है। अल्लाह दा कुरान तुहानू दसिया ते अपना फरमान तुहानू सिखलाया। अगे अल्लाह फरमांदे ने वा इन कानू मिन कबलु लफी ज़लालिम मुबीन, फरमाया कायनात दे लोगो उस नबी दे आम तो पहले तुसी वादे गुमराही दे अंदर मुबतला सो। अल्लाह सोनिया कैसी गुमराही गुमराही सी उस पैगंबर दे आम तो पहले। फरमाया कायनात दे लोगो उस नबी दे आम तो पहले बेटियां नू जिंदा दफन कर दिता जांदा, शराबां पीतियां जांदियां, बेटा बाप दा मार लैंदा, बाप बेटे दा मार लैंदा, अल्लाह बाप अपनी बहू दे नाल शादी कर लैंदा। फरमाया जहालत इतनियां मसन, जिथे कोई पत्थर मिल जांदा, जिथे कोई बुत मिल जांदा, इंसान ओदे अगे अपने सर नू झुका लैंदा सी। अल्लाह अकबर, अल्लाह हर जनाब हर पत्थर नू हर बुत नू इला मन्निया सी। उन्हां ने इंसानियत जनाब इस कदर गुमराही दे अंदर मुबतला सी, इंसानियत जनाब ऐसी तबाह और बर्बादी दे अंदर सी कि इंसान नू पता नहीं सी कि मेरा मौला कौन है, मैनू पालन वाला कौन है, मेरा खालक और मालिक कौन है। उस पैगंबर दे आम दा सब तो पहला मकसद ये सी कि उस नबी ने आ करके वायुज़क्कीहिम तुहानू पाक करके एक अल्लाह दी तरफ बुलाया, एक अल्लाह ताला दी तरफ पैगाम तुहानू दे दिता। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना। एक दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा अल्लाह फरमांदे ने वाला कद बअसना फी कुल्ली उम्मतिर रसूला, अल्लाह फरमांदे ने कायनात दे लोगो असी जितने भी नबी इस दुनिया ते भेजे ने, हर नबी कोई पैगाम लेकर के आया, हर नबी दी कोई दावसी अनिअबुदुल्लाह वजतनिबुत्तागूत। हर नबी ने अपनी कौम दे लोगों नू आख्या ऐ मेरी कौम दे लोगो एक अल्लाह दी इबादत करो ते एक अल्लाह दे सामने अपने सर नू झुकाओ। अल्लाह अकबर, अल्लाह बुतां दी पूजन तुसी छड़ देओ। सैयदना जनाबे नूह पैगंबर ने अपनी कौम दे लोगों नू दावत दित्ती है अनिअबुदुल्लाह वजतनिबुत्तागूत, अल्लाह दी इबादत करो ते बुतां नू छड़ देओ। सैयदना जनाब इब्राहिम पैगंबर ने अपनी कौम दे लोगों नू दावत दित्ती है इज़ क़ाल इब्राहीम लिअबीही या अबती लिमा तअबुदु मा ला यस्मा व ला युबसिर। ऐ मेरी कौम दे लोगो तुसी उस बुतां नू क्यों पुकारदे हो, उस चीज नू तुसी जनाब क्यों पुकारदे हो, उस चीज दी तुसी इबादत क्यों करदे जे। मा ला तस्मा व ला तुबसिर, जड़ा ना तुहाडी गल सुनदा है ना तुहानू वेख सकदा है। अल्लाह अकबर, अल्लाह सैयदना जनाब मूसा पैगंबर ने
فرعون دے محل دے اندر قوم دے لوگوں نو جناب رب کائنات دی توحید دی طرف بلایا. سیدنا جناب عیسیٰ پیغمبر نے ہر نبی نے اللہ تعالی دی توحید دی طرف بلایا. تے میرے نبی آئے, میرے نبی نے بھی کوئی صفا تے کھڑے ہو کر کے لوگوں نو دعوت دیتی ہے. لوگو ان اعبد اللہ واجتنبوا الطاغوت, اللہ دی عبادت کرو تے بتاں تو پرہیز کر لو. اللہ کو اکبر. میرے نبی نے لوگوں نے اللہ دی توحید دی طرف سب تو پہلے بلایا, اور میرے نبی دے آمد دا مقصد بھی سب تو پہلا ایو سی. اللہ کو اکبر. اللہ توجہ کرنا, میرے نبی نے بدر اندر بھی ہوئے پیغام دیتا لا الہ الا اللہ, احد اندر پیغام دیتا لا الہ الا اللہ, حنین اندر پیغام دیتا لا الہ الا اللہ, اور غزوہ خیبر اندر میرے نبی نے اگر لوگوں نے پیغام دیتا ہے تے لا الہ الا اللہ دیتا ہے. میرے نبی نے فتح مکہ کیتا, کائنات دے لوگوں میرے نبی نے لوگوں نے پیغام دیتا ہے تے لا الہ الا اللہ دیتا ہے. میرے نبی دے آمد دا مقصد لا الہ الا اللہ, میرے نبی دا سمجھان دا مقصد لا الہ الا اللہ, میرے نبی دا بدر دا مقصد لا الہ الا اللہ, احد دا مقصد لا الہ الا اللہ. اللہ کو اکبر. اللہ میرے نبی کائنات دے لوگوں نے سمجھا رہے نے کہ اللہ اللہ بول بندے, اللہ اللہ پیارا, ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. ایک علاقے سامنے, ایک علاقے سامنے سر کو جھکانا اچھا ہے. اللہ مالک سارے جہاں کا یہی عقیدہ سچا ہے. اللہ مالک سارے جہاں کا یہی عقیدہ سچا ہے. قبروں پہ جھکنے والے, قبروں پہ جھکنے والے نہیں اللہ کو گوارا, ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. اللہ کو اکبر. ایک دوسرا مقام اللہ دی قرآن دا اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اللہ فرماندے نے پیغمبر انا ارسلناک, بے شک اسی تانوں اس واسطے بھیجا ہے شاہدن تاکہ تسی گواہ بن جاؤ. اللہ کادا گواہ بننا ہے؟ فرمایا شاہدن تاکہ تسی قیامت دے گواہ بن جاؤ, شاہدن تاکہ تسی پہلے نبیوں دے گواہ بن جاؤ, شاہدن تاکہ تسی قرآن پاک دے گواہ بن جاؤ, شاہدن تاکہ تسی فرشتیاں دے گواہ بن جاؤ, شاہدن تاکہ تسی اچھی اور بری تقدیر دے گواہ بن جاؤ. اے نبی اسی تانوں شاہد بنا کر کے بھیجے آئے. اگے اللہ فرماندے نے مبشرن, اے پیغمبر اسی تانوں مبشر بنا کے بھیجے آئے. مبشر دا معنی کیا ہے؟ میری طرف دیکھنا. اللہ فرماندے نے پیغمبر اسی تانوں مبشر بنا کے بھیجا ہے. مبشر دا معنی ہے خوشخبری دین والا. میرا نبی ساڈے واسطے خوشخبری لے کر کے آیا, اللہ دی جنت دی خوشخبری لے کے آیا, اللہ دی رحمت اللہ دی برکت دی خوشخبری لے کر کے آیا. میرے نبی نے سانو دو رستے دسنے, ایک رستہ رحمان والا, ایک رستہ شیطان والا. میرے نبی نے سانو رستہ دکھا دیتا
کائنات دے لوگو اے رستہ جاندا رحمان وال اے رستہ جاندا شیطان وال ادھر جاؤ گے جنت ملے گی ادھر جاؤ گے جہنم اندر چلے جاؤ گے میرا نبی اپنی امتیاں دی ہر موڑ تے رہنمائی کرتا ہے کائنات دے لوگو جنت دا رستہ اختیار کر لو جہنم دے رستے تو بچ جاؤ میرا نبی 5 نمازاں دا آرڈر دیندا ہے جنت دا رستہ اختیار کر لو جھوٹ دی ممانعت کر دے جنت دا رستہ اختیار کر لو سود تو بچ کے رشوت تو بچ کے زنا تو بچ کے شراباں تو بچ کے بیٹے تے بیٹیاں دا قتل جناب نہ کر کے اللہ دی گل من کے جنت دا رستہ اختیار کر لو اور گناہاں تو بچ کے جہنم دے رستے تو چھڑ کے تسی جنت دے رستے تے لگ جاؤ گے میرا نبی سن جنت دے رستے واللہ گوارے فرمایا انا ہدینا السبیلا اما شاکرم و اما کفورا فرمایا اس نبی دا کام میں ہے وہ نبی سانو جنت دے رستے ور لے کر کے جا رہا ہے میرا نبی نے فرمایا میری مثال انجیے جس طرح ایک بندہ غلط رستے تے لگ جاندا ہے اور جناب ایک آگ ایک جگہ تے میدان ہوئے اس میدان اندر آگ جل رہی ہوئے اور جناب لوگ جوک در جوک اس میدان دی طرف جا رہے ہومن انہوں نے پتہ نہ ہوئے کہ اگے جناب آگ جل رہی ہے اسی آگ اندر گر جاواں گے فرمایا جڑے لوگ جناب میدان وال جا رہے نے آگ دے میدان وال میں انہوں نے پھڑ کے میں جناب کھینچ کے جناب جہنم دے رستے تو ہٹا کر کے جنت دے رستے اندر پا رہے ہیں اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ فرماندے نے وداعیا الاللہ باذنہ کی فرمایا کائنات دے لوگ میں اللہ دی توحید دی طرف بلا رہے ہیں اللہ دی دعوت وال بلا رہے ہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار میرے نبی دنیا تیاں گئے نے اللہ تعالیٰ نے دنیا تو ذلاتن ختم کر دیتا اللہ تعالیٰ نے دنیا تو اللہ اکبر اللہ گمراہی نو ختم کر دیتا اللہ اکبر اللہ میرے نبی تو آن تو پہلے بیٹیاں نو زندہ دفن کر دیتا جاندا میرے نبی نے بیٹیاں نو تحفظ عطا کیتا میرے نبی دے آن تو پہلے اللہ اکبر اللہ انسانیت اللہ اکبر اللہ انسانہ تے ظلم کیتا جاندا غریباں تے مسکیناں دا حق ماریا جاندا میرے نبی آندے گئے نے غریباں نو حق ملدا گیا ہے غریباں نو سکون ملدا گیا ہے حالانکہ صحابی بیان کردا کائنات دے لوگو نبی دے آم تو پہلے جانوراں تے بھی ظلم کیتا جاندا کوئی بکری رسی اندر جاندی خوندی کوئی بندہ سو جناب بکری دی ٹانگ نو تار کے کھا جاندا اور بکری جناب ایک ٹانگ تو بغیر اللہ اکبر اللہ جناب وہ اس درد اندر مر جاندی میرے نبی آئے نے میرے نبی نے آ کے جانوراں تے فتح کیتا ہے میرے نبی دے آن تو پہلے جانوراں تے بھی ظلم کیتا جاندا اللہ اکبر میرے نبی آئے نے دنیا تے روشنی آئی ہے میرے نبی آئے نے دنیا تے ہدایت آئی ہے اللہ اکبر شاہ دو جہان آیا آمینہ دے گھر شاہ دو جہان آیا آمینہ دے گھر چھا گئی بہار اج گلشن ویران تھے چھا گئی بہار اج گلشن ویران تھے ہر سو اجالا ہویا آقا دیان تے ہر سو اجالا ہویا مدنی دیان دے کفر دے ایوان ہوئے زیر و زبر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمینہ دے گھر اللہ اکبر اللہ توجہ کرنا میرے محترم بھائیو
نبی پاک علیہ السلام دے آم دا مقصد ہی تاکہ جہالتاں ختم ہو جان، تاکہ انسان ایک دوسرے دا حق ادا کرن۔ لیکن میرے محترم بھائیو، آج اسی نبی پاک علیہ السلام دا مقصد بلا کر کے اسی دوسری طرف لگ گئے ہیں۔ نبی پاک دے آم دا مقصد اسی غریباں دا خیال کیتا جائے، مسکیناں دا خیال کیتا جائے، لیکن اسی غریباں تے مسکیناں نو پیچھے ہٹا کے بازاراں دا اہتمام کرنے آ۔ میرے نبی دے آم دا مقصد اسی بیٹیاں نال پیار کیتا جائے، لیکن اسی جناب بیٹیاں نو آج بھی زندہ دفن کرنے آ۔ آج اسی نبی پاک علیہ السلام دے مقصد نو بلا کر کے دوسرے رستے دے چل گئے ہاں۔ نبی پاک علیہ السلام دیاں سنتاں نو چھڑ کے اسی جناب بدعت دی طرف جا رہے ہاں، دوسرے رستے ول جا رہے ہاں۔ جو رستہ شیطان دی طرف جا رہا ہے اسی اس رستے نو چھڑ دیتا ہے، جو رستہ امام دی طرف جا رہا ہے۔ میرے محترم بھائیو، میں آخر تے پیغام میں دینا چاہنا وا، آؤ میرے نبی دے آم دا مقصد یاد کرو، اپنے ذہن دے اندر، اپنے دل اندر میرے نبی دا مقصد یاد کرو۔ میرے نبی دے آم دا مقصد ایسی تاکہ لوگ کفر تو ہٹ کے، شرک تو ہٹ کے اللہ تعالی دی جناب اللہ تعالی دی عبادت کرن، اللہ تعالی دے سامنے سر نو جھکایا جائے، لیکن مقصد لوگوں نے بلا دیتا۔ میرے نبی دے آم دا مقصد ایسی جھوٹیاں قسماں، سود، رشوت، زنا، شراباں، ساریاں برائیاں دا کلا کما کر کے معاشرے بھی تو جناب معاشرے اندر امن ہونا چاہیے، لیکن اسی معاشرے دا امن خراب کر کے معاشرے اندر رشوت، سود، جھوٹ اور جناب شراباں نو سیام کر دیتا ہے۔ اور نبی پاک علیہ السلام دے نال اج ایسی محبت کرن دا بڑا دعویٰ کرنے آں، لیکن حقیقت اندر سن نبی پاک علیہ السلام دے کوئی محبت نہیں، کوئی پیار نہیں۔ پیار اس بندن ہوندا ہے جڑا نبی پاک دیاں سنتاں اپناوندا ہے، نبی پاک دے آمد دا مقصد یاد رکھدا ہے، نبی پاک دا امداد یاد رکھدا ہے، نبی پاک دی سیرت یاد رکھدا ہے، نبی پاک دی صورت یاد رکھدا ہے۔ اسی سیرت نو بلا دیتا، صورت نو بھی بلا دیتا، آن والے مقصد نو بلا دیتا۔ نبی پاک دا سونا، جاگنا، اٹھنا، بیٹھنا، نبی پاک دے شب و روز نو کر کے اسی جناب غیرام دے شب و روز نو، غیرام دے طریقے نو، مغربی تہذیب نو اپنے گھراں اندر اپنایا ہے، مغربی تہذیب نو اپنی فیکٹریاں اندر، اپنی معاشرے اندر اپنایا ہے۔ آؤ میرے محترم بھائیو، میں پیغام یہ دینا چاہنا وا، آؤ اپنے گھراں وچوں سارا کچھ ختم کر کے میرے نبی دیاں سنتاں نو عام کرو، معاشرے اندر سنتاں نو عام کرو، میرے نبی دا طریقہ تے منہج اپنا لو۔ بازار سجا کے نبی پاک نے محبت کرم دا جناب کوئی ثبوت نہیں، ثبوت اس بات اندر ہے کہ اسی نبی پاک علیہ السلام دیا سنتا اپنائیے، اور جس وقت اسی نبی پاک دیا سنتا اپناواں گے پھر ملے گا کدھر؟ توجہ کرنا، آخری بات، اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنت وچ آقا دے نال ہوے گا۔ جن نے نبی پاک دی سنت نو اپنا لیا، ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین، ان نبیاں نال ہوئے گا، صدیقاں نال ہوئے گا، شہیداں نال ہوئے گا، صلحاء نال ہوئے گا۔ آؤ سنتا اپناؤ، سنتا تے عمل کرو۔ اللہ اکبر، آقا دیاں جن نے اپنائیاں سنتا جنت وچ آقا دے نال ہوے گا۔ ساتھ جنوں سونے دا، ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، بڑا دا رتبہ کمال ہوے گا، بڑا دا رتبہ کمال ہوے گا۔ سنت رسول نال پیار کر لے، سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ ملے گا کی؟
کوثر دا جام تینوں ملے پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا پلان والا آمینہ دا لال ہوئے گا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا اللہ رب العزت سارے نبی پاک علیہ السلام دے مقاصد نو آپ دی بیست عام دا مقصد کیا ہے اللہ تعالیٰ او یاد کرن دی توفیق عطا فرمائے میرے محترم بھائیو آخر تے میں گزارش کرانگا ربیع الاول دے مہینے اندر زیادہ تو زیادہ سیرت دا مطالعہ کیجئے تہاڈے گھر اندر کم از کم سیرت دیاں کتاباں لازمی ہونی چاہیے نے آج ساڑی جناب بڑی بد نصیبی ہے ساڑے گھر دے اندر دنیا دی ہر قسم دی چیز ہے اسی دنیا کائنات دی ہر آسائش اپنے گھر اندر تیار کرنے ہر اسی واش روم تے کچن تے جناب لکھاں تے کروڑا روپے خرچ کر دینے لیکن اسی اپنے گھر اندر چھوٹی جی لائبریری تیار نہیں کر دے اپنے گھر اندر لائبریری تیار کرو او دے اندر بخاری شریف ہونی چاہیے صحیح مسلم ہونی چاہیے او دے اندر سیرت دیاں کتاباں ہونی چاہیے جس طرح تسی جناب گھر اندر LCD لگوا کے دیتی ہے بالکل اسی طرح اپنے بچیاں واسطے نبی پاک علیہ السلام دی سیرت دا بھی اہتمام کیجئے تو آڑے بچیاں نو پتہ ہونا چاہیے غزوہ بدر جناب کس وقت ہویا کس سن اندر ہویا نبی پاک علیہ السلام دا اٹھنا بیٹھنا سونا جاگنا آپ دا سفر آپ دا حاضر آپ دیاں عبادت آپ دیاں ریاستاں نبی پاک دا سیرت دا ہر پہلو تھوڑے بچن یاد ہونا چاہیے لیکن بڑے افسوس نال کہاں گا سیرت دا پہلو تو یاد کوئی نہیں لیکن دنیا کائنات دی ہر چیز یاد ہے آؤ نبی پاک علیہ السلام دنال محبت اور آپ دنال پیار الفت چاہتا اس وقت پتہ چلے گا جس وقت سے نبی پاک علیہ السلام دی سیرت اپنا لواں گے اللہ رب العزت صحیح معنی دے اندر سانو کتاب و سنت نو سمجھ کے اودے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ